الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم وعلی آلہ وأصحابہ وأزواجہ وأولیاء أمته وعلماء ملته وشهداء ملته وجماعة أهل سنة وجماعة أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والمطمئنين والحمد لله رب العالمين فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه ونبيه مخبرا وآمرا امداد کن از رنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخشیں فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملارا رہنما ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت نال سا پڑھئے الصلاۃ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ
وعلى آلك وصحابك يا سيدي يا نورا من نور الله مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مقتحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چہار یارم تابع اولاد علی مذہب حنفیہ ملت دارم حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی بالغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر طه دی شان والے عرشاں تے جان والے طه دی شان والے عرشاں تے جان والے طه دی شان والے عرشاں تے جان والے عرشاں تے جان والے شان تیری بلے بلے رب بھی درود گلے شان تیری بلے بلے رب بھی درود گلے ویریاں دے پیراں تھلے چادراں وچھاؤن والے عرشاں تے جان والے عرشاں تے جان والے طه دی شان والے عرشاں تے جان والے عرشاں تے جان والے تذکرے نے عام تیرے ہوندے صبح و شام تیرے تذکرے نے عام تیرے ہوندے صبح و شام تیرے بادشاہ غلام تیرے بادشاہ غلام تیرے قسمتاں جگاؤن والے عرشاں تے جان والے طه دی شان والے عرشاں تے جان والے عرشاں تے جان والے عرشاں تے جان والے کڈا سونا نام تیرا اچائے مقام تیرا کڈا سونا نام تیرا اچائے مقام تیرا سچائے کلام تیرا آیتاں سنان والے عرشاں تے جان والے
عرشاں تے جان والیا طٰہٰ دی شان والیا عرشاں تے جان والیا طٰہٰ دی شان والیا عرشاں تے صدا بے سہارے آنو غماں دے مارے آنو صدا بے سہارے آنو غماں دے مارے آنو ماڑیاں وچارے آنو سینے نال لان والے عرشاں تے جان والے طٰہٰ دی شان والے عرشاں تے جان والیا طٰہٰ دی شان والیا عرشاں تے جان والیا دل دی آس ہوئی پوری دل دی آس پوری ہوئی دور میری دوری ہوئی دل دی آس پوری ہوئی دور میری دوری ہوئی حاضری ظہوری ہوئی روزے تے بلان والے طٰہٰ دی شان والے عرشاں تے جان والے طٰہٰ دی شان والے عرشاں تے جان والے بعد از حمد و صلاۃ انتہائی واجب الاحترام کریم رب العالمین دی پاک بارگاہ دے اندر دعا ہے اللہ خلاق کائنات سانو سابنو نفس شیطان شر شیطان تو سارے دل دماغ زبان نگاہ ذہن نو کامل پناہ عطا فرمائے اور تمام تعریف و توصیف اللہ جل جلالہ و عم نوالہ و اعظم شانہ و اتم برہانہ و جل ذکرہ و عز اسمہ دی خاطر جو کہ سارے سابدہ خالق کائنات بھی ہے اور مالک شاشہات بھی درود پاک نبی کریم رؤوف الرحیم امام الانبیاء سید الانبیاء ساند الانبیاء خطیب الانبیاء خاتم الانبیاء بلکہ ختم الانبیاء شب اسرا دے دولا حضرت حسنین کریمین طیبین طاہرین دے نانا جان حضرت سیدہ طیبہ طاہرہ نیرہ منورہ مؤمنہ کاملہ عالمہ راکعہ حضرت سیدہ خاتون جنت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا و سلام اللہ علیہا آپ دے پیارے بابا جان خدا دی خدائی دا لاڈلا بادشاہ تہاڈے اور میرے لجپال تے کریم آقا احمد مجتبی جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد دعا ہے اللہ کریم میری زبان دے اوپر کلمہ حق جاری فرمائے اور سانو سابنو حق سن سنا کے سمجھ کے اس دے اوپر عمل پہرا ہونے کی توفیق رفیق عطا فرمائے دوستان گرامی ماہ رجب المرجب دا بابرکت مہینہ اپنیاں پوریاں تبانیاں بکھیر کے چلا گیا ماہ شعبان المعظم دا پہلا جمعۃ المبارک الحمدللہ ساڑے اندر جہاں گزی ہے تو گزشتہ دو جمعۃ المبارک تو آپ حضرات معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالہ دے نال کچھ باتاں گوش گزار کیتیاں آپ حضرات دے اور پھر شب معراج النبی بھی معراج شریف دا ذکر خیر ہویا یعنی آج معراج شریف دا چوتھا حصہ بیان کرنا ہے جتوں شب معراج محفل پاک تو گل اختتام کیتی سی اتھوں ہی آج آغاز کرنے ہاں
اور اتھوں آغاز کر کے پھر واپسی معراج انشاءاللہ مکمل ہو جائے گا آج دا جمعہ۔ دوستان گرامی، محفل پاک تے جتھے اختتام کیتا اس تو پہلے صرف قرآن پاک دی جو آیا کریمہ میں آپ حضرات دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے کچھ مقام تو کچھ آیا مبارکہ او سماعت فرما لو، اس تو بعد اپنا جو موضوع ہے وہ پھر شروع کریے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید برہان رشید اندر ارشاد فرمایا وَالنَّجْمِ اِذَا هَوَا مَا دَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا۔ قرآن کریم دے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ اس پیارے چمک دے تارے دی قسم، اللہ نے قسم اٹھائی، فرمایا او تارا جیڑا آسمانہ تو زمین دی طرف اتریا۔ مفسرین فرما دیں اس تارے تو مراد حضرت امام الانبیاء تیرے تے میرے لجپال آقا دی ذات گرامی ہے۔ رسول اللہ دی اللہ معراج دے جان دا تے قرآن وچ آپ نے سنے ہے سبحان الذی اسرا، ایسی جان دا ذکر ہن واپس آن دا بھی اللہ قرآن وچ ذکر فرمایا ہے کہ میرا محبوب گیا بھی ہے لا مکانہ دی سیر کر کے واپس بھی آیا۔ وَالنَّجْمِ اِذَا هَوَا، اللہ نے فرمایا اس تارے دی قسم جیڑا بلندیاں تو زمین دی طرف اتریا، ما دل صاحبکم وما غوا، فرمایا او کون نے، او تہاڈے صاحب نے جیڑے نہ بہکے نے اور نہ ہی بے راہ چلے، یعنی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بہکے نہیں ہیں، بھلے نہیں، آقا کریم گئے بھی اللہ دی رضا دے نال نے جی میں حکم سی اور واپس بھی پھر اسے طریقہ دے نال آئے۔ میرے کریم نبی دے غلاموں ہن اتھے رسول اللہ گئے جو ویکھیا، کریم آقا فرما دیں میں جس وقت مشاہدات دیکھ رہے ہیں، لو میں صرف ترجمہ تو انہوں سنانا سی، آیت دا سنا دیتا ہے دو آیا کریمہ دا، ہن میں اپنی بات دا آغاز کرنا چونکہ ٹائم 1:20 دے قریب ہے تو انشاءاللہ 50 منٹ دے جمعہ شریف ختم ہوئے گا۔ جو احباب شیطے سوچن کہ جمعہ لمبا چوڑا نہیں، لمبے چوڑے والا سسٹم نہیں ہے، تو اس واسطے 50 منٹ دے وچ جو باقی جڑا ٹائم رہ گیا اپنی گفتگو نو پورا کرنا ہے۔ تو ہن میں اپنی بات دا آغاز اتھوں شروع کرنا جتھے بات محفل پاک تے چھوڑی ہے کہ رسول اللہ مشاہدات دیکھ رہے نے۔ آقا کریم فرما دیں میں دیکھدا جا رہے ہاں، عذابات ہو رہے نے لوگاں نو، اور پھر کریم آقا پوچھ رہے نے جبرائیل کون لوگ نے؟ کریم نبی دے غلام اور رسول اللہ فرمایا میرا ایک مقام تو گزر ہویا، میں دیکھیا حضرت آدم علیہ السلام دائیں جانب دیکھیا آپ مسکرائے، بائیں جانب دیکھیا آدم علیہ السلام رو پائے۔ میرے کریم نبی دے غلاموں کریم آقا فرما دیں میں جبرائیل کو پوچھا اے جبرائیل اس دی وجہ کیا ہے؟ ہن ایتھے ایک اعتراض ہے، لوکی کہندے جے نبی پاک نو پتہ ہوندا تے جبرائیل کو کیوں پوچھ دے؟ اے اعتراض ہوندا ہے، سوال ہے، اس دا جواب اے ہے اے اعتراض رسول اللہ تے نہیں، اے اعتراض اللہ دی ذات تے جا رہے ہے۔ اللہ دی بارگاہ وچ اللہ نے جدو موسیٰ کلیم نو فرمایا اے موسیٰ دس تیرے ہاتھ دے وچ کی ہے، حالانکہ اللہ جاندا ہے۔ ہن کوئی بے وقوف آکھے اللہ نو پتہ نہیں سی، اوندے تو وڈا احمق کون ہو سکدا ہے؟ انہوں کہا بے وقوف اللہ دے ہر کام وچ حکمت ہوندی ہے۔ اللہ نو پتہ ہے موسیٰ کلیم دے ہاتھ وچ ڈنڈا ہے، حضرت موسیٰ علیہ السلام نو اللہ پھر بھی پوچھیا اے موسیٰ تیرے ہاتھ وچ کی ہے؟ حضرت موسیٰ کہندے یا اللہ میرا ڈنڈا ہے، عصا ہے، میں اندے تو کم کاج لینا وا۔ یعنی ہن اعتراض رسول اللہ دی ذات تے کرنا کہ جبرائیل کول کیوں پوچھیا؟ اوے ایتے جبرائیل نوکر بن کے میرے نبی دے نال جا رہا ہے، آقا کریم علیہ السلام کوئی رہنمائی واسطے نہیں بلکہ جبرائیل دے مقام واسطے۔ میرا نبی کیونکہ ہر کسی نو عزتاں دیندا جا رہا ہے، اس واسطے میرے نبی فرمایا جبرائیل کیوں روئے میرے باپ آدم علیہ السلام اور کیوں ہنسے؟ اللہ اکبر کبیرہ۔ حضرت جبرائیل امین عرض کر دینے یا رسول اللہ جدو آدم علیہ السلام نے دائیں جانب دیکھیا آپ نو اپنی امت دے اپنی اولاد جڑی سی نیک نظر آئی،
کیونکہ اسی تمام آدم علیہ السلام دی اولاد ہے نا، آپ تمام روح انسانیت دے باپ نے۔ حضرت آدم نے اس واسطے دائیں جانب دیکھ کے ہنسے مسکرائے کہ ادھر جتنی بھی اولاد سی وہ ساری اولاد جنتی ہے، وہ بڑے خوش نے، پرہیزگار نے، متقی نے، نیک لوگ نے۔ جدوں بائیں جانب دیکھیا گناہگار ساڑھے ورگے نکمے لوگ نے، انہاں تے عذابات ہو رہا ہے۔ میرے کریم نبی دے غلامو، آدم علیہ السلام روئے اللہ دی بارگاہ وچ۔ جدوں محبوب علیہ السلام گئے تو اس وقت رسول اللہ نے اے ماجرہ اے معاملہ دیکھیا۔ اللہ اکبر کبیرہ۔ ہن آدم علیہ السلام کو رون دی وجہ پوچھی، آپ نے فرمایا کہ نیک تے ٹھیک ہے، اے تے انہاں نیکیاں کیتیاں انہاں نو جنت ملے گی، لیکن جڑے گناہگار میری اولاد ہے انہاں دا کی بنے گا؟ اللہ اکبر کبیرہ۔ میرے نبی دے غلاموں، میرے آقا فرمایا جبرائیل آدم علیہ السلام نو فرما دیو، دس دیو، کہہ دیو پریشان نہ ہوو، جڑے نیک نے او تسی رکھ لو، جڑے نکمے نے گناہگار نے جنہ دیاں نیکیاں پلے کوئی نہیں، او تسی میں محمد دے ذمہ لگا دے ہو۔ جنہ دا سہارا کوئی نہ ہوئے، پر میں انہ دا سہارا میں محمد بن کے آیا ہاں۔ میرے نبی نے انہ دا ذمہ اپنے کول لیا۔ حضور نے فرمایا آج اسی معراج کرن جا رہے ہیں، آج رب دا دیدار بھی ہوئے گا، امت تے کرم بھی کیتا جائے گا۔ میرے کریم نبی دے غلاموں، میرے آقا فرمان دن میری سواری اگے چلی، میں دیکھیا ایک کمرے جتنا لوکاں دے پیٹ بڑے ہوئے نے۔ فرمایا انسان ہے اس دا پیٹ اتنا بڑا کہ جی میں ایک کمرہ ہے۔ فرعون دی مخلوق جلی ہے، فرعونی لوگ فرمایا انہاں دے پیٹاں دے اتوں گزر کے جا رہے نے، اور انہاں دے پیٹ اتنا پھلے تے کھلے ہوئے نے کہ انہاں دے اندر موزی جانور، سپ، ٹھوئیں، ایسیاں چیزاں انہاں دے پیٹ دے اندر موجود نے، اور وہ نظر آ رہی نے۔ میرے کریم نبی دے غلاموں، میرے آقا فرمایا جبرائیل اے کون لوگ نے؟ اتنا عذاب ہو رہا ہے، اے اٹھنا چاہ رہے ہیں لیکن پھر گر جاندے نے، انہاں کول اٹھیا نہیں جا رہا۔ میرے کریم نبی دے غلاموں، حضرت جبرائیل امین رسول اللہ دی بارگاہ وچ عرض کیتی، یا رسول اللہ اے تواڈی امت دے او لوگ نے جڑے دنیا میں رہ کے سود دا کاروبار کریا کردے سن، جڑے سود خوریاں کردے سن۔ فرمایا اج انہاں نو اے عذاب ہو رہا ہے، انہاں نے دنیا میں رہ کے سود دے پیسے دے نال اپنے پیٹ نو بھریا۔ انسان دا پیٹ کوئی چیز نہیں بھر سکتی سوائے مٹی دے۔ فرمایا انہاں نے ظلم کیتا، غریباں دا مال، یتیماں دا مال، مسکیناں دا مال، اور جناب والا ناجائز حلال حرام دی کوئی تمیز نہ کیتی۔ فرمایا اج انہاں نو اے عذاب ہو رہا ہے، اور اے عذاب قیامت تک ہوندا رہے گا۔ میرے کریم نبی دے غلاموں، میرے آقا نے بڑی سختی اور ممانت فرمائی ہے۔ فرمایا میرے غلاموں، سود جیسی لعنت دے قریب نہ جایا جے، سود تو بچ کے رہا جے۔ میں معراج دی رات دیکھ کے آ رہے ہیں، ایک کمرے جتنا بڑا ایک بندے دا پیٹ بنیا، اور انہاں دے اندر موزی جانور، فرمایا سپ، ٹھوئیں، ایسیاں چیزاں انہاں دے پیٹاں دے اندر نے۔ بندے دا دل کردہ میں اٹھ کے کھڑا ہوا، فرمایا نہیں کھڑا ہو رہا بندہ، نہیں اٹھیا جا رہا۔ انہاں نو ہن قیامت تک انج عذاب ہوندا رہے گا۔ کاش کے دنیا میں رہ کے اگر اس سود والے کام تو بچ جاندے، آج انہاں نو اے عذاب نہ ہوندا۔ میرے نبی فرمایا میری سواری اگے چلی، میں دیکھیا برہنہ حالت دے اندر عورتاں نو الٹا لٹکایا ہویا ہے تے انہاں نو عذاب ہو رہا ہے، عورتاں دی چیخ و پکار ہے۔ فرمایا اس وقت میں پوچھا جبرائیل انہاں عورتاں نو کیوں سزا ہو رہی ہے؟ برہنہ حالت اور انہاں نو الٹا لٹکایا گیا۔ جبرائیل عرض کر دینے، یا رسول اللہ اے تہاڈی امت دیاں او عورتاں نے، او بیبیاں نے جیڑیاں اپنے جسم دی نشو نمائش کر کے غیر محرم مرداں دے سامنے گلیاں بازاراں دے وچ جاندیاں سن، اور انہاں دا جو ذہن ہوندا سی، خیال ہوندا سی کہ سانو لوکی ویکھن گے، آکھن گے کڈی سونی پہ لگدی ہے، کیویں جا رہی ہے، انہاں دی نشو نما۔ اور او فرمایا کہ اس طریقہ دے نال بے پردگی،
بازاراں دی زینت بن جانا اور چوکاں تے جناب شہراں دی زینت اس طریقہ دے نال بننا، کوئی پردے دا انتظام نہ ہونا، کوئی ایسا معاملہ نہ کرنا۔ انہوں نے اگر کوئی پردے دا آکھے آکھن جی اکھ حیات تے اکھ وچ ہوندا ہے، حیات تے دل وچ ہوندا ہے۔ بیبیاں نو پردے دا آکھو آندیاں نے جی دل صاف ہونا چاہیے، اکھ صاف ہونی چاہیے۔ بندہ ہن اسی برقے پاویے، اسی انج کریے۔ میرے نبی فرمایا او میری امت دیاں عورتوں، میں معراج دی رات ویکھیا عورتاں الٹیاں لٹکیاں ہویاں نے، انہاں نو فرشتے سزا دے رہے نے، انہاں دی چیخ و پکار دور دراز تک کوئی سنن والا نہیں ہے۔ میرے نبی فرمایا اے میری امت دیاں بیبیو، تسی بھی میری بیٹی سیدہ خاتون جنت دے نقش قدم تے عمل کرنا، اللہ تانوں اس عذاب تو محفوظ فرما کے جنت عطا فرما دے گا۔ میرے نبی فرمایا میری سواری اگے چلی، میں دیکھیا کچھ لوگ جنہ دیاں زباناں اگ دی کینچی دے نال کٹیاں جا رہیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے نبی فرمایا جبرائیل اے کون لوگ نے؟ جبرائیل عرض کر دینے یا رسول اللہ اے تواڈی امت دے او علماء نے، او مولوی نے جڑے ممبر تے بیٹھ کے بیان کچھ کر دے سن تے عمل کچھ کر دے سن۔ فرمایا اس زبان دے نال لوگاں نو گمراہ کیتا، لوگاں نو قرآن نہیں صحیح دسیا، لوگاں تکر جو اللہ رسول دے احکام سن او نہیں پوچھائے، حالانکہ ممبر تے مسلح، ممبر تے محراب دے وارث بنے، لیکن فرمایا انہاں ڈنڈی ماری ہے، انہاں دین دے نال دغا بازی کیتی ہے، انہاں دین وچ آ کے دین نو دھوکا دیتا ہے۔ اج اے او مولوی نے، او لوگ نے، علماء سو نے جڑے حق چھپاندے سن، جھوٹ لوگاں دے سامنے رکھ دے سن۔ فرمایا ہن انہاں دیاں او زباناں کٹیاں جا رہیاں نے اور قیامت تک کٹیج دیاں رہن گیاں، کیونکہ انہاں کل دنیا وچ موقع سی، انہاں او موقع گوا دیتا، لہٰذا اج اے لوگ اس عذاب دے وچ مبتلا نے۔ میرے نبی نے اپنی امت دے علماء نو اے آگاہ کیتا، اگر تانوں اللہ نے منبر تے محراب دا وارث بنایا، کدی بھی پیسے واسطے، کدی بھی اپنی بلے بلے واسطے، کدی بھی اپنی سستی شہرت واسطے حق نہ چھپایا جے، کدی بھی جناب قرآن حدیث چھپا کے لوگاں تکر من گھڑت باتاں نہ پہنچایا جے۔ فرمایا خوشامت لوگاں دی نہیں کرنی، دین حق بیان کرنا ہے۔ اللہ اتھے بھی استعطا فرمائے گا، اگے بھی اللہ استعطا فرما دے گا۔ اس واسطے آج کل ایک رواج چل پہ خوشامتی قسم دے مولوی تسی دیکھے ہونگے، جتھے ویکھن گے تگڑا کھانا چنگا بندے تے جناب انہاں دی بڑی خوشامت کرن گے، وہ بھول جان گے بھی میں ایک عالم ہاں۔ میں ویکھیا چونکہ محفلاں تے آندے جاندے رہیدا ہے، بڑے بڑے جناب مولوی ہوندے نے تے ایک خطیب ہوندے تے بے عمل نات خاں داڑھی منڈا او آ جاوے، عالم دین کھڑا ہو کے انہیں استقبال کر رہے ہے، او بے وقوف تیرا مقام ہے نہیں تو ایک داڑھی منڈے دا استقبال کر، اے نبی دی شریعت دا تارے کے تینوں اللہ نے عالم دین بنایا، توں دی اصلاح کر، جدو توں انہوں پروٹوکول دے میں گا۔ اسی طریقہ دے نال اور بھی کئی معاملات نے، علماء جس تو بھٹک جاندے نے، یعنی اپنا مقام بھول جاندے نے، اور عزت ہر کسی نو دیو لیکن اپنا مقام دیکھو پھر ان دی اصلاح کرو، اے نہیں کہ ایک معمول بنا لو۔ اس واسطے ان علماء دا اے حق بندہ ہے جنہ دی ڈیوٹی اللہ نے محراب تے منبر تے لگائیے اور لوگاں تیکر صحیح بات پہنچان تاکہ وہ اپنا جو فریضہ ہے اچھے طریقے دے نال اس نو انجام دیں۔ میرے نبی فرمایا میری سواری اگے چلدی جا رہی، بہت زیادہ مشاہدات دیکھے، جنت دوزخ سارا معاملہ۔ میرے دوستو ہن میں تھوڑا جی تو شارٹ کر کے چلیے اگے۔ میرے کریم آقا فرماندے میری سواری لا مکانہ تے، فرمایا براق تے تھلے رہ گیا سی نا، ہن اگے رف سی، رف بھی تھلے رہ گیا، اتنی سپیٹ ہوندی، ہن فرمایا میں اگے پیدل چلیا، اگے لا مکانہ تے پہنچیا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے نبی فرماندے میں کیسے لا مکان تے پہنچیا؟ فرمایا ایسا لا مکان جتھے میں اپنے رب دا دیدار کر کے آیا ہاں۔ لا مکانہ تو بھی کروڑ ہاں مسافتہ نے
پتہ نہیں کتنی اگے عروج ہے. میرے نبی فرمایا او لا محدود تکر میں جس وقت پہنچا اگے کچھ بھی نہیں ہے. اگے فرمایا بس نور ہی نور ہے. اللہ اکبر کبیرہ. ایندہ ترجمہ اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت نے کیتا ہے. آپ فرماندے نے میرے نبی کتھوں تکر گئے تو آڈا ذوق ہوئے تسی سبحان اللہ فرماؤ پڑھیے کلام اعلیٰ حضرت. میرے کریم نبی دے غلاموں اعلیٰ حضرت فرماندے نے وہی لا مکان کے مکین ہوئے وہی لا مکان کے مکین ہوئے سر عرش تخت نشین ہوئے وہ نبی ہے جس کے ہے یہ مکان وہ خدا ہے جس کا مکان نہیں کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں. آئیے میرے کریم نبی دے غلاموں اللہ فرمانا چاہتا ہے میرا محبوب میرے کھول آیا ہے. فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا دَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ میرے کریم نبی دے غلاموں میرے نبی لا مکانہ تے پہنچے اللہ دا دیدار ہویا ہے. میرا نبی رب العالمین دا دیدار کر کے اللہ دے نال ملاقات کر کے اللہ دے قرآن نے فرمایا ہن ساڈا محبوب واپس آ رہا ہے. اللہ فرمایا مینوں چمک دے تارے دی قسم ہے یا اللہ اے تارا کیڑا ہے. امام جعفر صادق کہندے نے اس تارے تو مراد میرے نانا جان محمد مصطفیٰ دی ذات ہے. میرے کریم نبی دے غلاموں میرے لجپال آقا ہن جدو واپس آئے معراج شریف ہو گیا ہے لا مکانہ دی سیر ہو گئی ہے. میرے نبی اللہ دی بارگاہ وچ حاضر ہوئے. اللہ نے اپنے محبوب نو تحفہ عطا فرمایا ہے اعزازات تے انعامات کی عطا فرمائے نے. میرے کریم نبی دے غلاموں اللہ نے اپنے محبوب تو 700 مرتبہ پوچھے آئے میرے محبوب دستے صحیح کی چاہیدہ ہے. مفسرین لکھ دینے لوگوں میرے نبی کسے چیز دا مطالبہ نہیں کیتا. میرے آقا رب دی بارگاہ وچ 700 مرتبہ جواب دیتا ہے یا اللہ میری امت بڑی گناہگار ہے میری امت بڑی سیاکار ہے میری امت بڑی بدکار ہے. آئے میرے مولا مینوں کچھ بھی نہیں چاہیدہ میرے امتیاں تے رحم فرما دینی میرے امتیاں تے کرم فرما دینی. ہن میرے کریم نبی دے غلاموں اللہ نے اس امت نو کی مقام عطا فرمایا ہے. جدو میرا نبی سدرۃ المنتہا تے پہنچے آئے جبرائیل آکھ دینے سونیا اگے میں نہیں جا سکدا ہن اگے تسی جانو تہاڈا رب جانے میرا مقام سدرہ انتہا ہو گئی ہے. میرے نبی فرمایا ہاں جبرائیل دس کوئی اللہ دی بارگاہ وچ تیرا پیغام پہنچانا ہے. جبرائیل آکھ دینے یا رسول اللہ سونیا ہور تے کوئی پیغام نہیں میرا دل کردہ ہے اللہ دی بارگاہ وچوں سفارش کرا کے لے آیا جے جدوں قیامت دا دن آوے تو ہاڈے امتی
پل صراط تو گزر رہے ہوں، یا رسول اللہ پل صراط تے میرے نوری پرانو بچھا دیتا جائے، میرا دل کردہ غلام تواڈے ہون، پر جبرائیل دے ہون، قدم تواڈی امت دے ہون، او میرے پران تو گزر کے جنت وچ داخل ہو جاون۔ اوے امتیو میرا نبی سانو اعزاز عطا فرما رہا ہے، اج اسی امتی کی حال کر رہے ہیں، اج نمازاں دی پابندی اسی نہیں کر رہے، اللہ دے قرآن دی تلاوت اسی نہیں کر رہے، اج جناب والا ہر جڑا شریعت دے خلاف عمل ہے او ساڈے اندر پایا جا رہا ہے۔ میرے کریم نبی دے غلاموں، ساڈا بھی تے حق بندا ہے، میرا نبی سانو لا مکانہ تے یاد رکھن، اسی جناب اتنے غافل ہو جاویے نہیں۔ میرے کریم نبی دے غلاموں، میرے آقا فرمایا میں معراج تو واپس آ رہا ہاں، راستے دے وچ حضرت موسیٰ کلیم دے نال ملاقات ہو گئی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نے پوچھا ہے سونیا معراج کر کے آ رہے ہو؟ میرے نبی فرمایا جی کلیم اللہ معراج کر کے آ رہے ہیں۔ آئے اللہ دے حبیب جی رب نے کی تحفہ عطا فرمایا ہے؟ میرے نبی فرمایا موسیٰ اللہ نے مینوں 50 نمازاں عطا فرمائیاں نے۔ اللہ فرمایا محبوب 50 نمازاں لے جاؤ، جا کے امتیاں نو دس دیو اے عبادت کرن نماز پڑھن اے میں رب دی طرفوں تحفہ ہے۔ میرے کریم نبی دے غلامو جد موسیٰ کلیم نے ویکھیا ہے آندے نے سونیا بنی اسرائیل والے نے جو میرا حال کیتا ہے او مینوں پتا ہے، یا رسول اللہ تسی واپس چلے جاؤ، جا کے اللہ دی بارگاہ وچوں نمازاں کم کرا کے آؤ، تہاڈی امت اتنی استطاعت نہیں رکھ دی، اے اتنی نمازاں نہیں پڑھ سکدے۔ میرے کریم نبی دے غلاموں ہن موسیٰ کلیم دے کہن تے اللہ دے نبی واپس چلے گئے نے۔ لاجپال آقا جدوں واپس گئے نے اللہ دی بارگاہ وچ یا رب العالمین اے نمازاں زیادہ نے، امت دی اتنا استطاعت نہیں ہے۔ میرے رب فرمایا جا محبوبہ تسی ساڈی بارگاہ وچ آئے ہو، اسی 5 نمازاں گھٹا دتیاں نے 45 ہو گئیاں، اسی 5 نمازاں گھٹا دیتیاں 45 نمازاں لائے جاؤ۔ میرے نبی دوبارہ واپس اے موسیٰ کلیم نال ملاقات ہوئی، حضرت موسیٰ کہندے نے یا رسول اللہ اے 45 نمازاں بھی زیادہ نے، دوبارہ جاؤ۔ میرے نبی دوبارہ گئے، 5 نمازاں معاف 40 ہو گئیاں، حتیٰ کہ میرے نبی 9 مرتبہ گئے نے، 45 نمازاں معاف ہو گئیاں نے، ہن 5 نمازاں باقی رہ گئیاں نے۔ حضرت موسیٰ کہندے نے یا رسول اللہ تہاڈی امت 5 نمازاں بھی نہیں پڑھے گی۔ اوے موسیٰ کلیم نو پتہ سی اج ویکھ لو اسی کی حال کرنے ہاں، کئی ماشاءاللہ 8 دن جمعے دے نمازی نے، کئی سال بعد مسیتے وردے نے عید والے دن، کئی صبح دی نماز ٹائم نظر آندے نے، باقی 4 کوئی نہ۔ اللہ دے نبی موسیٰ کلیم آکھدے نے سونے دوبارہ واپس چلے جاؤ، اللہ دی بارگاہ وچ جا کے آکھو نمازاں دی کمی کیتی جائے۔ میرے نبی پتہ ہے کی فرمایا؟ آقا فرمایا موسیٰ مینوں اللہ دی بارگاہ وچ جان تو ہن حیا پئی آندی ہے، جاؤ میرے امتیاں نو اے پیغام دے دیو میرا نبی مختار کل نبی ہے۔ آقا فرمایا 50 تو 5 تے لے آیا وا، امتیاں نو کہہ دیو 5 نمازاں پڑھنا تواڈا کم ہے، 50 دا ثواب لے کے دینا میرا کم ہے۔ موسیٰ کلیم امتیاں تک کے پیغام پہنچاؤ، 5 نمازاں پڑھنیاں تواڈا کام ہے، اللہ دی بارگاہ وچ 50 دا ثواب لے کے دینا ساڈا کام ہے۔ تے امتیو ساڈا حق نہیں بندا 5 نمازاں پڑھیے، نیت کر دیو انشاءاللہ پڑھیا کرانگے،
ہاتھ نہیں چکواندا دل وچ ارادہ کر لو انشاءاللہ پنجے پڑھیا کریں گے۔ میرے نبی دے غلام میرے آقا فرمایا اے نمازاں تحفہ مل گئیاں ہن امتیاں نو میرے نبی دا تحفہ ہے۔ ویکھو تے صحیح ذرا کریم نبی دے غلامو مینوں کوئی تحفہ دے یا میں کسے نو تحفہ دیواں بڑا سام کے رکھنے ہیں جناب میرے یار نے میرے دوست نے مینوں فلاں بندے نے تحفہ دیتا ہے رب دا تحفہ نماز ہے۔ اللہ فرمایا محبوب نہ لوگاں نو جا کے نماز دی دعوت تے تحفہ دے دیو۔ ہن میرے نبی فرماندے نے معراج دی صبح ہوئی میں جس وقت معراج کر کے واپس آیا ابو جہل ہن مسخرہ پیا کرے آئے محمد بن عبداللہ ذرا دسو نا آج کوئی نمی گل بات ہے۔ میرے نبی فرمایا جی الحمدللہ آج میں معراج کر کے آیا ہاں میں لا مکانہ دی سیر کر کے آیا ہاں۔ ابو جہل آکھیا ایک ہی میں ہو سکتا ہے آندہ ہے تسی راتوں رات ہو بھی آئے ہو۔ میرے نبی فرمایا جی الحمدللہ میں معراج کر کے آیا ہاں۔ ابو جہل تے نہیں منیا او دوڑیا جا کے حضرت ابو بکر صدیق دے کول پہنچیا۔ ابو بکر صدیق دا دروازہ کھٹکھٹایا آندہ ہے اے ابو بکر کوئی آکھے میں راتوں رات اللہ مکانہ تے گیا معراج کر کے آیا ماں مسجد حرام تو مسجد اقصی پھر سدرۃ المنتہا اللہ مکانہ دیاں بلندیاں اے ابو بکر انج ہو سکتا ہے؟ حضرت ابو بکر صدیق آخدے نے انج نہیں ہو سکتا لیکن دستے صحیح اے گل کردہ کون ہے اے دعویٰ کردہ کون ہے؟ ابو جہل بڑا بیمان قسم دا بندہ ہے۔ ہون جناب والا انہیں آکھیا یار ابو بکر ویکھنا جس نبی نو تو اپنا صادق تے امین تے اپنا صاحب مندہ ہے تو آندہ لجپال آقا ہے او نبی اے گل پیا کردہ ہے۔ حضرت ابو بکر وجد وچ آ گئے نے آندے نے ظالمہ تو آکھے کوئی آکھے میرا نبی کوئی تے نہیں او تے رب دا محبوب بن کے آیا ہے وہ تے رب دا حبیب بن کے آیا ہے۔ اے مکان اے بھی میرے نبی دی تھے بھی حکومت او مکان بھی لجپال آقا دائے آکھیا تو کسے بھی گل کرنا ہے کسے دا آکھے تے اسی نہیں من دے پر جے ساڑھے یار دیواری آوے آزم چشتی نے بڑا پیارا ترجمہ کیتا ہے ابو بکر رکھ دائے ساڑھا تے ذوق تے شوقے میں آندے نے محبوب یتے نکتا چینی جیڑا کرن تو باز نہ آوے اصل منافق جانی اس نو جیڑا جھوٹا پیار جتاوے تے سانو دسیا عشق دے مفتی جیڑا مڑ مڑ اے فرماوے آزم جتھے دل لگ جاوے اتھے عیب نظر نہ آوے۔ آزم جتھے دل لگ جاوے اتھے عیب نظر نہ آوے۔ اللہ اکبر میرے کریم نبی دے غلام ابو جہل ہکا بکا رہ گیا آندھے میں تے کیا سی ابو بکر نہیں مننے گا۔ حضرت ابو بکر صدیق فرمایا ظالمہ تو کیڑیاں گلاں پیا کردہ اے لا مکان تے میرا نبی گیا اے تے گل ہی کوئی نہیں اسی تے اس تو بھی اگے منن واسطے تیاراں۔ ابو جہل آندہ ہے او کیویں؟ ابو بکر صدیق آکھدہ ہے رب تم میں ویکھیا تے نہیں نا میرے نبی نے دسیا اللہ ایک کے وحدہ لا شریک ہے۔ میرے نبی جدو معراج کر کے آئے نے لجپال آقا نے قرآن دی سورت پڑھی ہے سورت اخلاص دی تلاوت کیتی ہے۔ آقا فرمایا بسم اللہ
समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। मेरे लजपाल आका ने कुरान दी ए सूरत दी तिलावत कीती है, इंदे विच अल्लाह दी वहदानियत दा ऐलान है। मेरे नबी फरमाया कुल हुवल्लाहु अहद, अल्लाह एक है, वहदहु ला शरीक है, उनका कोई शरीक नहीं है। लोगों ने आख्या किवें हो सकता है, असी किवें मन्नीए। मेरे नबी फरमाया मैं सिर्फ बयान ही नहीं कर रहा, बल्कि मैं मेरा रात रब नू वेख के आया, मैं अल्लाह वेख के आया। अल्लाह इको है। ए जेड़े तुसी बुत्तां दी पूजा पे करदे हो ना, ए झूठे खुदा ने, ए लात तो उज़्ज़ा हुबल, ए झूठे खुदा ने, इन्हां नू दफा करो और रब दी बारगाह विच झुक जाओ। ओ अल्लाह वहदहु ला शरीक है। अबू जहल ते नहीं सी मनना, उन्हें अपनी पूरी कैबिनेट बुलाई, उन्हें आख्या जनाब सानू ये दसो, इस तो इलावा होर भी कोई निशानियां बयान करो। मेरे नबी दे कोलों ना मस्जिद अक्सा दे बारे पूछया। हुण तुसी हर जुमा पढ़न आंदे हो, मैं पूछां भी इस मस्जिद विच खिड़कियां बारियां दरवाजे किन्ने ने, बंदा परेशान हो जाएगा। वेखना पवेगा भी किन्नियां खिड़कियां ने, किन्ने दरवाजे ते की मामला है, हर किसी नू याद नहीं। मेरे नबी कोलों ना सवाल किया, वो काफिर मुशरिक जांदे रहंदे सन मस्जिद अक्सा। उन्हें आख्या जे तुसी सच्चे हो ते दसो ना अक्सा दे दरवाजे ते खिड़कियां किन्नियां ने। मेरे नबी थोड़े जे परेशान होए, जिब्राइल हुजूर दी बारगाह विच आ गए। हाय हाय, फरमाया सोना क्यों परेशान होंदे हो? फरमाया जिब्राइल अजीब सवाल कर रहे हैं। फरमाया परेशान क्यों होंदे हो? अल्लाह फरमा रहा मस्जिद अक्सा चुक के मेरे महबूब दे सामने कर दो। मस्जिद अक्सा सामने हो गई, हुजूर वेखदे गए ते दसदे गए। अबू जहल कदी अबू लहब वल वेखे, अबू लहब कदी अबू जहल वल वेखे, कदी उतबा शैबा वल, शैबा उतबा वल। ओ बेईमान आंदे ने गल ते ठीक पे कर देन है इंजी। मेरे नबी दे गुलामों जिस वक्त उन्हें होर सवाल किया, उन्हें क्या होर कुछ बयान करो। साडा काफला गया है, दसो ओ किन्ने लोग ने, किन्ने ऊँट गए ने, की होया है? मेरे नबी फरमाया तुहाडा काफला गया है ते मैनू रास्ते में वेख के आ रहा वां। आख्या जी किस तरह? मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया उन्हां दे विचों एक ऊँट गुम हो गया सी, मैनू प्यास की शिद्दत सी, मैं जाके पानी तलाश किया, नाले पानी पीता ते नाले उन्होंने दसिया भी ओ तुहाडा ऊँट जे लै लवो, जे नहीं यकीन आउंदा ते जदों आणगे पुछ लिया जे। अबू जहल चुप हो गया। आख्या जी दूजियां दा की हाल होया? मेरे करीम आका फरमाया दूसरियां दा ये हाल होया है, एक ऊँट ते दो सवार सन, मेरा बुराक जदों गुजरिया है ना, बुराक नू वेख के ऊँट डर गया ते ओ दोवें बंदे डिग पे, उन्हां दे विचों एक दी कलई टुट गई है। नहीं यकीन आउंदा ते जदों आणगे पुछ लिया जे। अल्लाहु अकबर कबीरा। मेरे करीम नबी दे गुलाम हो। हुण उन्होंने आख्या जी अच्छा तीसरा ऊँट। मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया तीसरे ऊँट दे ऊपर दो बोरियां सवार सन, उन्हां दे ऊपर एक हबशी गुलाम सी, वो लैके जा रहे सन। मैं ये सारा माजरा वेख के आ रहा, जे तुहानू फिर भी यकीन नहीं आता वो जदों आणगे पुछ लिया जे। अबू जहल आंदा अज दिन की है? मेरे नबी फरमाया अज मंगल दा दिन ते कल है बुध। अबू जहल आंदे कदों वापस आएगा वो काफला? अबू जहल नू मेरे नबी फरमाया कल बुध वो वापस आ जाएंगे। उन्हें बड़ी कोशिश की, कोई ना कोई मैं नक्श ढूंढा। आए हाय, मेरे नबी फरमाया कल वापस आ जाएंगे। अच्छा ये दसो कल्ले कल्ले आउणगे या कट्ठे आउणगे? अजीब सवाल है। मेरे करीम आका फरमाया एक सुबह आएगा, एक 12 बजे दिने आएगा, एक जिहड़ा है वो सूरज गरूब होने तो पहले पहले आएगा। अबू जहल ने अपने मुंडियां दी ड्यूटी ले गई, जल्दी करो भाई जाके छुप जाओ तो वेखो ये अगर टाइम दे विच थोड़ा जिहा भी रद्दो बदल होया तो असी जनाब कोहे सफा ते चढ़ के रोला पावांगे, नौज़ बिल्ला मुहम्मद बिन अब्दुल्ला झूठ बोलते हैं, नौज़ बिल्ला। अबू जहल एंड कंपनी उन्होंने ये तहैया किया ते जदों सुबह हुई ना, जेड़ा टाइम मेरे नबी ने दसिया उसे टाइम एक ऊँट आ गया। बड़े परेशान हुए। जदों 12 बजे दूसरा ऊँट आ गया। मैं क्या अजीब बात है, शाम सूरज बिल्कुल गरूब होने वाला है, तीसरा ऊँट नहीं आया।
ابو جہل نے کہ ویکھیا جے نا تانوں کیا سی نعوذ باللہ جھوٹ بول دین. انہاں نے سیٹیاں تے تالیاں بجائیاں. کی کیتا؟ اس واسطے منع کیتا گیا سیٹیاں بھی نہیں مارنیاں چاہیے، تالیاں بھی نہیں بجانیاں چاہیے. یہ غلط بات ہے. اسی جڑا تالیاں بجان دیا تے سیٹیاں انج نہیں کرنا چاہیے. منع کیتا. اے ابو جہل نے کیتا سی. اللہ اکبر. میرے کریم نبی دے غلاموں، ہن ابو جہل اینڈ کمپنی انہاں خوشی کیتی تے اللہ سورج نو حکم فرمایا سورج خبردار ایک ذرا بھی اگے نہیں جانا، اتھے رک جا. آئے ہے میرا محبوب سچا ہے تے سچا ہی ہوئے گا. سورج رک گیا. انہاں سمجھا سی ہونی سورج غروب ہو جائے گا. ان جی دن کھلوتا رہا. ادھروں اونٹ آیا پھر سورج غروب ہویا. ابو جہل جھوٹا ہو گیا، مر گیا. انہیں نہیں منیا. انہیں کہا اسی نہیں مندے، میرے نبی فرمایا اسی بھی تے تاں ہی راتاں نو معراج کرن گئے ساں. رب دینے بھی تے کرا سکدا سی نا، رب فرق ویکھنا چاہندا سی. اوے میرا محبوب معراج کر کے جائے، اسی ویکھیے تے صحیح صدیق کیڑا بندا ہے تے زندیق کیڑا بندا ہے. اللہ